صاحب صدر نے مجھے جو ہے یہ مسند جو ہے وہ عطا کی ہے، تو الحکم و فوق الادب جو ہوتا ہے، تو چونکہ اب ان کا حکم ہے تو میں اس کو کنٹینیو کر رہا ہوں۔ ویسے تو سیکرٹری صاحب نے یہ جو ایک نئی ٹیکنیک متعارف کرائی ہے، تو اگر مجھے پتہ ہوتا تو میں وہیں سے ہی بیٹھ کے میں صدارت کر سکتا اصل میں نہیں میں معافی چاہتا ہوں، اصل میں کبھی بھی ایسا نہیں ہوا کہ حلقے میں کمٹمنٹ کر کے نہ آیا ہوں، بلکہ پچھلے 2-3 اجلاسوں میں تو میں سب سے پہلے پہنچ گیا تھا۔ میرے ایک کینیڈا سے مہمان آ گیا، اور اتفاق ایسا ہے، اب چونکہ افسانے پہ تو خیر گفتگو ختم ہو چکی ہے، لیکن اتفاق ایسا ہے کہ ہم جو وہاں بیٹھے تھے تو اپنے اپنے گاؤں ہی کو یاد کر رہے تھے، اور جب میں یہاں یہ افسانہ پڑھنے لگا تو مجھے ایسے محسوس ہوا کہ میں اور اعجاز جو ہے وہ یہاں، میں اور امجد کی صورت میں جو ہے وہ یہاں، تو ایک لحاظ سے یہ کنٹینیوٹی تو بہرحال ہے۔ تو احمد شہباز خاور صاحب حلقے کے بھی ایک فعال رکن، پنجابی اور اردو دونوں حوالوں سے بہت اچھے شاعر، افسانہ نگار، کئی ان کے حوالے ہیں۔ تو ایک گزارش میری یہ ہے کہ جب کسی کے حوالے سے تعزیتی اجلاس ہو تو وہ پورے کا پورا اجلاس جو ان کے لیے ہونا چاہیے، یہ کچھ مناسب نہیں لگتا کہ کوئی اور چیز بھی ساتھ، وہ ایسے لگتا ہے جیسے یا تو وہ شخصیت اضافی ہے یا وہ افسانہ اضافی ہے، تو کسی چیز کے اضافی ہونے کا تاثر جو ہے وہ میرا خیال ہے مناسب نہیں لگتا۔ ظاہر ہے احمد شہباز خاور صاحب کی جو حلقے کے لیے خدمات ہیں وہ بہت زیادہ ہیں، تو آئندہ راہ کے لیے میری گزارش ہے کہ جب کوئی تعزیتی اجلاس ہو تو ساتھ کوئی چیز جو ہے وہ شامل نہ کی جائے۔ تو اس وقت مضمون ہے تو میں چاہوں گا کہ مضمون پڑھ لیا جائے، اس کے بعد ہم مضمون کے تناظر میں یا جو ہماری احمد شہباز خاور صاحب کے حوالے سے یادیں ہیں یا ان کے تخلیقی جہاد پر ہم بات کرنا چاہتے ہیں تو ہم کر لیں۔ نہیں، مضمون پہ تنقید نہیں ہوگی، مضمون جو ہے وہ ہماری ایک ابتدائی اس میں ہے، پلیز۔ سرنامہ فاضل احمد شہباز خاور۔ دھرتی تے ابراں دا چہرہ رب نے اپنی قدرت وکھاؤن لئی پایا، تے ایدے وچ وسن والیاں مخلوقاں اپنی طاقت وکھاؤن لئی پیدا کیتیاں، پر آدم دا وجود اس دھرتی اُتے رب دیاں صفتاں دا علم بردار لکھیا جاندا ہے۔ تائیوں تے کدھر رحم دے دریا وگدے وکھالی دیندے نے، تے کدھر طاقت تے زور دا برتاوا۔ ابن آدم محبتاں بھی بنتا ہے تے غصہ بھی وکھاندا ہے، عطا بھی کرتا ہے تے کھو بھی لیندا ہے۔ مکدی گل ہے بھئی رب دیاں صفتاں دے چلکارے چاراں پاسے کھلرے ویکھے جا سکتے ہیں، پر انہاں صفتاں وال دھیان دوا کے لوکائی نوں رب والے پھیرنا تے بس او دے خاص بندیاں دا ہی کم ہوندے، کیوں جے او رب دے ٹھیر نیڑے بھی ہوندے نے تے او دی قدرت دے چوکھے جانوں گے۔ اے لوگ فطرت دے کولے لکے ہوئے رب دے روپ نوں نیڑے تو ویکھدے نے تے پھر اپنے گیان راہیں فطرت دے سون دیاں پرتاں ہٹاؤندیاں ہویاں لوکائی دیاں اکھاں اگوں غفلت والا کھنڈ چکن دا جتن بھی کردے نے۔ اے بھی آکھنا چرچ نہیں ہے بھئی انج دے گیان تک اپنن لئی بریاں بتا تے اوکڑا بھریا سیاہو رتاں وچ کمبدا ہویا دہاڑی دھپاں وچ دھوکدا ہویا اچے نیویں ٹویاں ڈبیاں چوں لنگن دے نال ریتلے میداناں دا پیری چھالیاں بھرا پینڈا متھے وٹ پایوں بغیر کرنا پیندا ہے۔ اے پنج صوفی ازم رہی ہوئے تے بھاویں دنیا داری دیاں رمزاں نبھاؤندیاں ہوئے، پر اوکھا ضرور ہوندا ہے، کیوں جے ایدے اگے آن والی منزل دا سو نہیں وکھرا ہے۔ جے آکھیا جاوے بھئی انج دا پند درویشی دی حیاتی تے زہد دی حد تک صبر کرن دے نال دنیا داری نبھاؤندیاں ہویاں بھی کوئی کر سکتا ہے تاں اندروں آواز آوے گی بھئی او سچی رب دا ٹھیر قریبی تے اچیچا نہ ہوے گی۔ اج دے سمیں اپنے آلے والے جھات پائیے تاں اکھاں وچ ہنجواں بھریا ہنیر کیوں نہ پی جاوے بھئی انج دا انسان رب نے ساڈے جہے بے قدریاں کولوں سد مار کے اپنے کول بلا لیا تے اج اسی احمد شہباز خاور ہوراں دی جسمانی موجودگی تو اپنے آپ نوں محروم کر بیٹھے ہیں۔ ہاں یہ گل بھی دن دے چڑھنے وانگوں سچ ہے بھئی انہاں دے گیان دا دیوا اپنی رشماں نال حیاتی دے وکھو وکھ پکھاں اُتے جھات پواندا رہے گا تے راہ وکھاوندا رہے گا۔ احمد شہباز خاور ہوراں دی ہستی اپنے آپ وچ گوڑے رخ جہی سی تے رخ بھی انج دا گوڑا پئی جس دی چھاویں آوندے جاندے راہیاں سکھ بھی لبدا ہے تے حیاتی دیاں ٹھنڈیاں باواں وی۔
इस गूढ़े रुख हेठां उगन वाले निके निके बूटे अज अपने पैरी खलोते विखाली देंदे ने। क्यों जे इस छत्तर छावें सुख वखरा मिलता सी ते हलाशेरी वखरी। इस अल्लाह वाले ने अपनी हयाती का पैंडा धरती के वसनीकों के दुख सुख उलीकद्या होया लंघा दिता, पर अदब नाल भी पूरा इंसाफ इंज किया भी पंजाबी ते उर्दू जबान राही अफसाने, नावल, कहानियाँ, ड्रामे, इंशाइए, मजमून, तबसरे, नज़मां, गज़लां, बोलियां, बैत, ढोले, माइए, गिद्दे, लोरियां ते गीत दान कीते ते किन्ने ही शेरी और नसरी परागे अदब की झोली में पाउंदियां होया अपने आप को अमर किया। इंज भी आख्या जा सकता है भी इन्हां सारियां सिंफां विच ते उन्हां धरती दे वसनीकां दीयां लोड़ां नूं मुख रखिया, पर अपनी आउण वाली हयाती नूं शोभा देण लई नातिया अकीदत दे फुल बारगाहे सरवरे कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम विच ताजदारे अंबिया दे हुजूर पेश करते होया अपने आप नूं सरवरे कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मोहब्बत राही रब दे इन्ना नेड़े कीता भी रब ने इस अपने प्यारे नूं अपने कोल ही बुला लिया। अहमद शहबाज खबर होना सिर्फ कलम राही ही धरती के वसनीकों नाल हयाती का पैंडा साझा नहीं सी कीता, सगों लोकाई नाल रेडियो ते टीवी की वरतों कारण भी भरवी जुड़त रखी। या इंज आख लो पई जवानी, बुढ़ापा ते अखीर की उम्र तक रेडियो पाकिस्तान का साथ भी निभाया ते अदब नाल भी सांझ नहीं टुटन दी, सगों अदब ते ब्रॉडकास्टिंग नूं विचकालियां कनियां नूं फड़ के डाढ़ी गढ़ दी रखी। आख्या जा सकता है कि उन्होंने गैर मौजूदगी अदब की दुनिया में हनेर पा गई है, पर यह आखना भी कोई ओपरी गल नहीं होगी भाई उन्होंने ज्ञानी अखरां का चानन आने वाले किन्ने ही युगों का हनेर मुकावेगा तो किन्नियां ही सोचां नूं इल्म का नूर भी बख्शेगा। अखीरली गल है भी अहमद शहबाज खबर उन्होंने हयाती किसी अजिहे तारे वर्गी है जिहड़ा डुब भी जाए तो वह रिश्मां खिलरदियां रहन। दुआ है भी रब उन्होंने अपनी रहमत के घेरे में रखे। आमीन। बहुत अच्छा।